آمین اللہ ولا آل محمد بقدر حسنہ و جمالہ یا الہ العالمین یا ذات حنان و منان یا رحیم اللہ یا کریم اللہ مہربانیاں فرما دے کرم نوازیاں دے جلوے نصیب فرما ان سکیاں سڑیاں واللہ نو اپنے عشق دا پامبر نصیب فرما آج دائے کٹ آج دائے جمع ہونا جو کلام جو توام جو رزق پیش کیتا گیا ہے سید حیدر علی شاہ صاحب جنہوں نے سال ثواب کرنیا قبول تے منظور فرما آمین ربا انہاں سیدان دیا عمرہ دراز فرما انہاں دا سایہ ساڑھے سرہ تے صدا سلامت رکھی ربا ویرہ نال کنڈا سلامت ہوندیاں نے جدے کنڈ مگر مرشد دا تھاپڑا ہوئے تیری ذات دا فضل ہوئے انہوں کسے میدان جہار نہیں آندی ربا تینوں اللہ تو ویرہ نواستی جنہوں حسین تے عباس کیا جاندے ایک ساری عمر پرستا رہا کہ غازی منو ویر آکھے ایک ساری زندگی آقا آقا کر کے حسین نو بلاندہ رہا ربا ویرانیاں انہا وفاواں دے صدقے انہا ویرانیاں وفاواں قائم رکھی آج دائے کٹ آج دیئے محفل آج دائے عرس اپنی بارگاہ قبول تے منظور فرما مجسمے نو ہدایت عطا فرما میں تیرا بن جاواں اپنی ذات تا فضل نصیب فرما گندہ تے گناہگاراں ربا سادات اس مجلس سے قرار کرنا انہاں سیدان دا وسیلہ پاک اقرار کرنا میں گندہ ماں گناہگاراں نجس تے ناپاکاں پر تیری ذات تو وڈے میرے گناہ تے نہیں تو ارحم الراحمین دی ذات رکھنے لائے تو ان اللہ علی کل شیء قدیر ہے یا میرے اللہ یا رحمان اللہ یا کریم اللہ یا ستار العیوب یا غفار الذنوب یا ان اللہ علی کل شیء تیرے رب ہون دا واسطہ ہی معاف فرما دے کرم کر دے میرے اللہ کربلا دے انہاں سیدان دا واسطہ ہی حسین دے خون دے انہاں حق قطریاں دا واسطہ ہی علی اکبر دی لٹی جوانی دا واسطہ ہی قاسم دے سیرے انہاں ٹوٹیاں لڑیاں دا واسطہ ہی عسکر دے حلق جلک کے تیرہ دا واسطہ ہی انہوں اس لمحے دا واسطہ ہی جدو ایک ظالم مائی پاک سکینہ دے کپڑے انہوں آگ لگی تے شرم کر کے بھجان لگا تے مائی پاک سکینہ کیا پرا ہو جا تینوں نہیں پتا میں زارا جائیاں مینوں کوئی غیر مارب ہاتھ لاوے مینوں ایک قبول نہیں مینوں اس آگ چسڑنا قبول ہے پر دوزخ دی آگ چسڑنا قبول نہیں بطول زادی دی اس پردے دا واسطہ ہی ساڑھے پترانو حیا نصیب فرما دیانو با پردہ کر دے ربا تینوں اس لمحے دا واسطہ ہی جدو پاک زینب نے آکھیا علی جی اے بابا جان آج تو بعد بیبیاں میرے کرنا آون تے علی پاک آکھیا بیٹا اے تیرے نانے دا دین حاصل کرنا دیاں نے اے حدیث تے فنون دا علم حاصل کرنا دیاں نے انہوں کیوں منع کر دے ہو تے زینب پاک آتے نے میں زارا جائیاں میرا چہرہ ویکھ کے میریاں گلاں سن کے اپنے کارلیاں نو دستیاں نے علی دی بیٹی دا چہرہ انج دے علی دی بیٹی دیاں گلاں نے فرمایا میں زہرا جائیاں مینوں اے شایا نہیں دیتا کہ کوئی غیر مارم دے کان چ میرے خد و خال جان ربا زہرا دی اس دی دا واسطے سڑ دیاں نو حیا نصیب فرما ربا میرے نزدیک زہرا تو وڈی کوئی ذات نہیں وہ دے تو پاک کوئی نہیں کائنات دیاں ساریاں پاکیاں ایک طرف میری زہرا دے قدمہ نہ لگے اس ذرے دے برابر نہیں ہو سکتے زہرا پاک نے آکھیا علی پاک میری نصیحت سن لو علی پاک آکھیا میں حاضر آئے رسول دی بیٹی فرمایا میرا جنازہ دن ٹائم نہ کڑیا جے رات تے اندھیرے چ کڑیا جے علی پاک آکھیا کیوں زہرا کی وجہ ہے کیوں انج کہہ رہے ہو زہرا پاک آکھیا جدو کسی دا جنازہ جاندہ ہے نا پیاندے نے فلانے دی دیئے فلانے دی بہنے فلانے دی مائیں میں زہرا ماں میں رسول دی بیٹی ہاں مینوں ایک قبول نہیں کوئی میری لاش نو ایک کے بھی آکھے بھی یہ بطول دی لاش جا رہی ہے اے جنازہ علی دی بیوی دا ہے کفن علی حسن تے حسین دی مائیں فرمایا علی منو رات دے اندھیرے چ دفن کریا جے ربا پڑھتے دے اونا وارثاں دا واسطے سڑیاں کمیاں دور فرما کجیاں دور فرما دے بے اولاداں نو اولاد دے بے زرا نو زر دے بے مالا نو مال عطا فرما
جڑے تھے بے گھر بیٹھے نے صدقہ پاک بطول دے جوڑیاں دے انہوں نے گھر نصیب فرما جڑے بیمار بیٹھے نے بیمار کربلا دا واسطے شفاواں انہوں دا مقدر ہو جان کرم کر دے کدی کعبہ ویکھاں کدی مدینے دا دیدار کراں کدی زارا پاک دے دردہ سوالی بنا کدی امام موسیٰ کاظم دے دردہ سوالی بنا کدی رضا دے دردی چاکری کھانو ٹھنڈا کر دے ربا لوگیاں دے بھی اکھاں بیدیاں نے پر جو سجن نہ ویکھ سکن اوکا کی ویکھ دیاں نے ان آنکھانو یار دا دیدار نصیب فرما اے ہجر دیاں تانگاں وصل دے وچ تبدیل فرما صدا بہار دیمی اس باغے کدی خزانہ آوے بخشی فیض ہزاراں تائیں ہر بھوکا پل کھاوے کوئی بولی کوئی تازی میں اکھ نوٹ کتورا در تیرے تے آیا سائیاں ہوڑ پاک کرم دا ٹوڑا عدل کریں تے تھر تھر کمن اچھیاں شانہ والے فضل کریں تے بخشے جاون میں ورگے مقالے مہربانیاں فرما جملہ سادات جتنے بھی تشریف فرمانے میں سب تو ماڑا تے سب تو چھوٹا ہوا ربا انہاں دی اس معرفت دے صدقے انہاں دے فقر فقیری دے صدقے انہاں دے رگج مصطفیٰ دے خون دے صدقے جتنے بھی اسی گندے تے گناہگار بیٹھے ہیں سب نو معاف فرما دے ربا کرم کر دے خدایا بحق بنی فاطمہ کہ بر کول ایمہ کنی خاتمہ اگر دعوتن رد کنی ور قبول منو دست دامان آل رسول منو دست دامان آل رسول کوئی کمی نہیں ربا بار بار التجائے پر بطول دی چاتر دا واسطے ہر کمی دور فرما دے صلی اللہ علی رسول خیر خلقہ نور عرشہ وزینت فرشی سیدنا محمد